اللہ فرمایا تسا مینوں ناراض کر لیا تسا بیت المعمور دا طواف کیتا اللہ فرماندا میں تانوں معاف کر دیتا میرے بندیاں کولوں بھی گناہ ہو جانے نے ایک کعبہ بنا کے آؤ جدوں میں بندیاں تے ناراض ہو جاواں گا تیرے بندے کعبے دا طواف کرن گے میں انہاں نوں بھی معاف کر دیواں گا نوجوانوں معافل جیون والے ہو پتہ لگیا سی دنیا تے اجے نہیں ہے اللہ نے ساڈی بخشش دا سامان پہلے بنا دیتا اللہ نے کعبہ پہلے بنا دیتا تاکہ میرے بندیاں کے کعبے دا طواف کرن پاکیزہ اجتماع مکرمی و محترمی عزیزم جناب محمد اعظم صاحب دے حج بیت اللہ دی سعادت واسطے اور در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری دے سلسلے چے انہاں دے واسطے اور ساڑھے سارے دے واسطے بڑی خوش بختی ہے کہ اللہ کریم نے انہاں نو اپنے بارگاہ اقدس دی حاضری دا موقع نصیب فرمایا اور سانو سارے نو اللہ کریم نے اس محفل مبارکہ وچ آمد دی توفیق عطا فرمائی ایک مسلمان دی زندگی دا سب تو اہم مرحلہ سارے تو بڑا ارادہ ہی ہوندے کہ میں زندگی چ ایک مرتبہ بیت اللہ شریف دی زیارت تے در رسول صلی اللہ علیہ وسلم دی حاضری پیش کر سکا بھائی محمد اعظم صاحب اس پاسے بڑے خوش بخت نے کہ اللہ کریم نے وہ لکھن لوگ جڑے حج بیت اللہ دی سعادت واسطے چونے انہاں چو ایک اے بھی نے گرامی قدر حضرات نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا کہ جنہوں اللہ کریم حج دی توفیق عطا فرمائے انہوں طاقت بھی دے دولت بھی دے ثروت بھی عطا کرے شرعی طور تے کوئی عذر بھی نہ ہوئے تو نبی کریم نے فرمایا وہ حج نہ کرے تو سرور کائنات نے فرمایا چاہے وہ یہودی ہو کے مر جائے چاہے وہ عیسائی ہو کے مر جائے اسلام نو دی کوئی پرواہ نہیں چاہے وہ یہودی ہو کے مرے چاہے عیسائی ہو کے مر جائے جڑا حج دی طاقت رکھن دے باوجود حج نہ کرے تو حج بیت اللہ چونکہ اسلام دے 5 ارکان وچوں ایک اہم رکن ہے ایک اہم عبادت ہے نبی کریم علیہ السلام نے ارشاد فرمایا جڑا حج مبرور کرے مقبول حج کرے حدیث پاک دا مفہوم ہے کہ اللہ رب العزت اتے اللہ نے اپنی رحمت لازم کر لے کہ رب انہوں ضرور بخش دے جڑا مقبول حج کرے مستجاب حج کرے مبرور حج کرے اسی اپنے مہمانہ نو انہوں نے بلانے ہیں کہ جڑے سانو پسند ہوتے جڑا سادہ دشمن ہوئے جنہوں اسی پسند نہ کری انہوں اسی اپنے گھر نہیں بلان دے اس میرج حال دے اندر یقینی طور پہ کئی شادیاں ہو چکی ہیں اسی شادی تے بیٹی یا بیٹے دی شادی تے کسی غیر نو نہیں بلان دے اپنے نو بلانے ہیں تو ایدہ مطلب ہے کہ غیرہ نو نہیں بلائی دا اپنے نو بلائی دا رب بھی جنہ نو بلان دا اپنے نو بلان دا غیرہ نو بھی نہیں بلان دا تو یہ بڑے خوش بخت نے کہ رب نے اپنا سمجھ کے انہوں نے بلایا یہ اللہ دے مہمان بن کے جا رہے ہیں سادہ مہمان ساڑھے واسطے معتبر ہوں گئے اللہ دا مہمان اللہ تو دے فرشتیاں واسطے بڑا معتبر ہوں گئے اللہ دے نبی ابراہیم خلیل اللہ علیہ السلام نے آج تو 4000 سال پہلے کعبہ بنا کے تھی کعبے دے سامنے کھلو کے اعلان کیتا کہ وَلِلَّهِ عَلَى النَّاسِ حِجُّ الْبَيْتِ مَنِ اسْتَطَاعَ إِلَيْهِ سَبِيلًا فرمایا کہ جنہوں اللہ نے طاقت عطا کے دی آؤ تے کعبے دا حج کرو علماء فرماندے نے کہ جڑے اپنی ماما دی شکمہ دے اندر سنو انہاں بھی ابراہیم علیہ السلام دی آواز سنی تے جڑیاں روحاں نے قیامت تک عالم ارواح دنیا تے آنا سی انہاں بھی حضرت ابراہیم دی آواز سنی جدی روح نے ایک مرتبہ لبیک کہیا وہ ایک حج کرے گا جدی روح نے 2 مرتبہ لبیک کہیا وہ زندگی چ 2 حج کرے گا الغرض جدی روح نے جتنی مرتبہ ابراہیم علیہ السلام کی آواز دے لبیک کہیا وہ زندگی چ اتنے حج کرے گا ساڑھے پاکستان دے اندر کئی بزرگ ایسے نے جنہاں نے زندگی دے اندر 70 حج کیتے نے تو اللہ کریم نے انہوں نے توفیق عطا کی تھی کہ انہوں دیاں روحاں نے عالم ارواح 70 مرتبہ لبیک کہیا 70 حج کیتے تو گرامی قدر حضرات یہ بہت بڑی سعادت ہے جڑے خوشبختوں اللہ کریم عطا فرمائے مکہ المکرمہ مدینہ المنورہ اتھوں دی حاضری اتھوں دی حضوری اتھوں جا کے نبی پاک صلی اللہ علیہ وسلم دے در اقدس دیاں زیارتاں یہ انسان دی زندگی دا اہم رکن ہے آئیے میں تھوڑی گفتگو اس حوالے
حوالے نہ عرض کرا قرآن مجید سورۃ البلد دی ابتدائی آیات اسے ضمن دے اندر پڑھنے دا شرف حاصل کیتا اللہ رب العزت نے فرمایا لا اقسم بہذا البلد فرمایا میں نے قسم اس شہر مقدس دی اللہ نے شہر دا نام نہیں لیا بس فرمایا میں نے اس مقدس شہر دی قسم علماء چ اختلاف بنیا کہ اللہ نے مکہ دی قسم اٹھائی کہ مدینہ دی قسم اٹھائی حضرت شاہ عبدالحق محدث دہلی رحمت اللہ علیہ فرما دینے کہ چونکہ سورۃ البلد مکہ چ نازل ہوئی اس واسطے اللہ نے مکہ دی قسم اٹھائی علماء چ اختلاف بنیا کہ مکہ افضل ہے کہ مدینہ افضل ہے تو آپ نے فرمایا قسم تے مکہ دی مگر افضل مدینہ ہے مینوں یا تہانوں کو کہے نا اس مائک دی قسم اٹھاؤ تو اسی نہیں اٹھاواں گے اس اسٹینڈ دی قسم اسی نہیں اٹھاواں گے کیوں اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے اسی یا اللہ دی قسم اٹھانے ہیں یا کلام اللہ دی قسم اٹھانے ہیں تو اسی دنیا دار کسی عام چیز دی قسم نہیں اٹھان دے تو جدی قسم رب اٹھاوے وہ چیز کتنی خاص ہوئے گی تو علماء نے فرمایا قسم سے مکہ دیئے مگر افضل مدینہ ہے حالانکہ قسم پہ وہ بھی ہونی چاہیے کہ وہ بھی افضل ہونی چاہیے جڑی چیز اللہ قسم اٹھا لے مگر علامہ صاحب نے فرمایا کہ نہیں قسم مکہ دیئے افضل مدینہ ہے پوچھا وجہ کیے فرمایا وجہ ادھی اگلی آیت مبارکہ چا اللہ نے جواب دیتا سنیے قرآن ایک باری سبحان اللہ کہو کہ میں قرآن مجید پڑھا بھائی میں نہیں دیکھنا کہ 10 20 50 بیٹھے نے یا ہزاراں بیٹھے نے رات اسلام آباد ساں کہ اوتھے جتھے تک نگاہ جاندی سی اوتھے تک صرف انسان نظر آ رہے سن ہن ایتھے آیا تے مقدار تے تعداد تھوڑے نے میں بالکل یہ نہیں ویکھنا تعداد کے نہیں ہے میں ویکھنا کہ عاشق نے بیٹھے نے میں تانوں رسول کریم علیہ السلام دے عشق دے حوالے نال حج تے ہے ایک عشق دا سفر نہ سارے دا سارا انہوں اگر ایک ایک مقام تے روک کے ویکھیے میں پچھلے سال الحمدللہ حج بیت اللہ واسطے گیا تو میں اتھے جڑے عشق دے مناظر ویکھے پہلے ایسا کتاباں پڑھے سن مگر خود جا کے جدو ویکھیا تے پتہ لگیا کہ حاجت ہے ہی عشق دا سفر سارے دا سارا تو میں تو انہوں جڑا حج عشق دا سفر ہے نا میں اندے حوالے نہ چاند گزارشات پیش کرنی نے تسی جا کے ایک باری سبحان اللہ فرماؤ تے میں تو انہوں تقریر سنا والی اللہ نے ارشاد فرمایا ان اول بیت وضع للناس للذی ببکۃ مبارکا وہدی للعالمین پروردگار نے ارشاد فرمایا دنیا کائنات دے اندر جڑا دنیا دے پہلا گھر بنیا فرمایا فرشتیاں نے کعبہ بنایا اللہ دے نبی آدم علیہ السلام نے جڑا کعبہ بنایا عرض کی دیا اللہ کے کعبے دی وجہ تو مکہ دی قسم اٹھا رہے ہیں اللہ فرمایا ہدی للعالمین پر دی وجہ تو میں مکہ دی قسم نہیں اٹھا رہا عرض کی دیا اللہ کے مقام ابراہیم دی وجہ اللہ نے ارشاد فرمایا واتخذوا من مقام ابراہیم مصلی فرمایا مقام ابراہیم مصلی او دیاں بڑیاں عظمتاں نے پر دی وجہ تو بھی میں مکہ دی قسم نہیں اٹھا رہا عرض کی دیا اللہ کے صفا تے مروہ دی وجہ پروردگار نے فرمایا ان الصفا والمروہ من شعائر اللہ اللہ نے فرمایا صفا مروہ میری نشانیاں نے انہاں دی وجہ تو بھی مکہ دی قسم نہیں اٹھا رہا عرض کی دیا اللہ وجہ کی ہے فرمایا وانت حل بہذا البلد پروردگار نے فرمایا کملی والے اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں چملیاں نے قسمہ چکنیاں پہ گئیاں انہیں اللہ نے فرمایا صرف مکہ دی قسم سباتے جا رہے ہیں کملی والے اس شہر دیاں گلیاں نے تیریاں تلیاں دے بوسے لے لے پتہ لگیا شہر اس دی قسم ہے جتھے کملی والا بس دائے علماء فرما دینے جب تک کملی والے مکہ بس دے رہے اللہ مکہ دیاں قسمہ چکدہ رہے آؤ جدوں دا کملی والا مدینے آ گیا اللہ ہن مدینے دیاں قسمہ پہ چکدہ آئے نوجوانوں مکہ بھی افضل ہے مدینہ بھی افضل ہے پر او شہر دیاں کیا باتاؤ جتھے کملی والا بس دائے جدو ہجرتی رات میرے نبی کعبہ چھوڑ کے جا رہے میرے آقا مکہ المکرمہ چھوڑ کے جا رہے مکہ دے باہر آ کے میرے نبی نے ایک باری مڑ کے مکہ بل ویکھے آؤ تے رو
کے عرض کی تھی کعبے والے آؤ میں تیرا کعبہ چھڑ کے جا رہا ہوں نالے نبی پاک نے فرمایا مکہ آؤ مینوں تیرے نال بڑا پیار ہے پر میں چھڑ کے جا رہا تیرے واسی مینوں وسا نہیں دے دے میرے آقا مکہ چھڑ کے روندیاں ٹرے نالے آسمان وال ویکھ کے عرض کی تھی یا اللہ میں او شہر چھڑ کے جا رہا ہوں جدے نال مینوں پیار ہے مینوں اوتھے لے جا جدے نال تینوں پیار ہے پتہ لگیا مکہ بھی افضل ہے مدینہ المنورہ بھی افضل ہے اللہ نے قرآن جب فرمایا والعادیات ضبحا فالموریات قدحا فالمغیرات صبحا فأثرن به نقال فبسطن به جمعا پروردگار نے قرآن گھوڑے دے پیر دی دھوڑ دیاں قسمہ چکیاں نے عرض کی دی اللہ اللہ اکبر ہو کے ایڈا بڑا رب ہو کے گھوڑے دے پیر دی دھوڑ دی قسم پہ چکنا ہے اللہ نے فرمایا عام گھوڑے نہیں او گھوڑے نے جنہ تے بیٹھ کے محمد صحابہ جہاد کرن جاندے نے عرض کی دی اللہ پھر بھی جانوری یہ گھوڑا آئیے اللہ نے فرمایا میں ایمیں قسمہ نہیں چکدا فرمایا دھوڑ دا تعلق گھوڑے دے سمنا لے سم دا تعلق گھوڑے دے پیران آلے پیران دا تعلق گھوڑیاں نالے گھوڑیاں دا تعلق پیٹ نالے پیٹ دا تعلق کمر دے نالے کمر دا تعلق کاٹھی دے نالے کاٹھی دے صحابی بیٹھے ہیں او دا تعلق محمد نالے قسمہ چکنیاں پہن جاندیاں نے نوجوان یون والے ہو جڑے رب نو صحابی دے گھوڑے دی پیر جڑی سونی دوڑ سونی لگ دی ہے انہوں محمد دے پیران دی دوڑ کنی کو سونی لگ دی ہوئے گی اسے واسطے میں پڑھیا کرنا کملی والے تے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں دا گیا کملی والے تے راما تو قربان میں سونا جدروں گیا رنگ چڑھاؤں گیا او دی عظمت نو بدیاں تے مننا اسی او تے پتھراں تو کلمہ پڑھاؤں گیا اعلیٰ حضرت فرماتے نے کھائی قرآن خاک گزر کی قسم اس کفے پاک کی حرمت پہ لاکھوں سلام کتنا خوشبخت و شہر جتھے خدا تے خدائی دا محبوب پہ آواز دے میری ملت نوجوانوں اے حج تے جا رہے نے تے جلسہ کیوں کرائے اس واسطے کہ اسی جڑے بیٹھے ہیں نا ساڑھے دل چ بھی یہ تمنا پیدا ہوئے سانوں بھی خواہش ہے شوق آوے کہ اللہ توفیق دے تے میں بھی بیت اللہ شریف دا حج کر کے آواں میں بھی نبی پاک دے دولت دی حاضری پیش کر کے آواں حج مکے ہوں دے میں پہلی بار جدو اکاڑے گیا نا حضور تے میرے ایک پیر بھائی نے انہاں دا نام ہے بھائی محمد ارشاد چورائی صاحب تھے انہاں دے میں گھر چلے آتے گلی وچ موڑ مڑیا تے انہاں دی گلی تے ایک بورڈ لگیا اس بورڈ دے اسے لکھیا کہ حکیم صاحب کی دکان اس گلی میں ہے تے نال ایک تیر دا نشان ایرو دا نشان میں پوچھیا حاجی صاحب بورڈ کیوں لگیا کہنے لگے آسی صاحب ساڑی گلی ایک بڑا مشہور حکیم رہتا ہے لوگ دور دراز تو دوائی لینا دینے تو انہوں نے پوچھنا پہندا ہے حکیم صاحب دی دکان کتھے وے لوگاں دی آسانی واسطے حکیم صاحب نے بورڈ لگائے نال تیر دا نشان لگائے کہ آن جان والے نو آسانی روے تیر دا نشان پہ دس دے کہ حکیم دی دکان ادھر ہے میں جدو کعبے گیا تے حج کیتا تے طواف کیتا نا تے میں ویکھیا کہ بیت اللہ شریف دا جڑا پرنالا ہے نا او دا رخ مدینے والے جویں او تیر دا نشان دس دا نا کہ حکیم دی دکان اس گلی چ انجی کعبہ بھی اشارہ کر کے حاجیاں نو کہندا حاجیو حج ایتھے ہوندا تے قبول او مدینے ہوندا جے او مدینے قبول ہوندا جے
میرے نبی نے فرمایا من حج ولم یزرنی فقد جفانی، حضور نے فرمایا جڑا حج کرے تے پر منو مدینے ملن نہ آوے، میرے نبی نے فرمایا محمد نال بے وفائی کر کے چلے آئے، بے وفائی کر کے جا رہے ہیں۔ حج کعبے ہی ہوندا ہے، مکہ ہی ہوندا ہے، پر قبول مدینے ہوندا ہے۔ یاد رکھو میری ملت دے نوجوانوں، کعبے ایک نماز پڑھیے تے لکھ دا ثواب ہے، مسجد نبی چ اوہی نماز پڑھیے تے 50,000 دا ثواب ہے، اوہی مسجد جلیاں والی دی مسجد چ پڑھیے تے جے امام دے پیچھے پڑھیے تے 27 نمازاں دا ثواب ہے، تے جے کلیاں پڑھیے تے ایکو نماز دا ثواب ہے۔ نمازی بھی ہوئی ہے، نماز بھی ہوئی ہے تے رب تے معبود بھی ہوئی ہے، پر کعبے پڑھیے تے لکھ دا ثواب ہے، مسجد نبی چ 50,000 دا ثواب ہے، تے میرے تے تہاڈے محلے دی مسجد چ 21 یا 27 نمازاں دا ثواب ہے۔ یا اللہ انج کیوں رکھے ثواب؟ اللہ فرماتے نو دسنا چاہنا جے تیری مسیت محمد دی مسیت ورگی نہیں ہو سکتی تے تو محمد ورگا کیوں ہو سکنا ہے؟ تیری تے مسجد نبی دی مسجد ورگی نہیں۔ پڑھے لکھے نوجوان بیٹھے ہو، سانو کوئی 50 لاکھ دیویں نا 50,000 تے اسی وہ ڈبل شاٹ دے کے تے لکھ کروا لینے ہاں، ساڈی مرضی ہوندی ہے 50,000 دا لکھ بنا لئیے، لکھ دا 2 لکھ بنا لئیے، پر کعبے لکھ دا ثواب ہے، مسجد نبی 50,000 دا ثواب ہے، پر رب قرآن چ گناہگاراں نو کہندا ہے ولو انہم اذ ظلموا انفسہم جاؤک، او گناہگارو مدینے آ جاؤ میرے یار دے بوئے تے۔ یا اللہ مسجد نبی تے 50,000 دا ثواب ہے تے کعبے لکھ دا ثواب ہے، سانو لکھ ول بلانا، اے 50,000 ول کیوں بلا رہے ہیں؟ تو آواز آوے گی تینوں گل ادھی سمجھائی جا رہی، کعبے ایک نیکی کریں لکھ لکھی جانی ہے، پر جے کعبے ایک گناہ ہو گیا تو او بھی لکھ لکھیا جانا ہے۔ پتہ لگیا کعبے نیکی بھی لکھ دیئے تے گناہ بھی لکھ دے، مدینوں آواز آوے گی گناہگارا آجا تو مدینہ ہی آجا، کعبے ایک گناہ ہو گیا لکھ لکھیا جانا ہی، مدینہ لکھاں گناہ لے کے آجا اسی سارے معاف کرا لوانگے، تو لکھاں گناہ لے کے آجا سارے معاف کرا لوانگے۔ میری ملت نوجوانوں کعبہ بھی رحمت والے، پر حاجی صاحب جا رہے لکھاں روپیہ خرچ کر کے تے کعبے رحمتہ لیون جا رہے، کیونکہ اتھے رحمتہ واسہ دیانے، پتہ لگیا کہ کعبہ رحمتہ دیندہ پر کول بلا کے دیندہ ہے، پر کملی والا او رحمت للعالمین ہے، غلام جتھے واسدہ ہوئے پاویں قبر چ بھی واسدہ ہوئے، میرا نبی اتھے رحمت دینا آپ آ جاندہ ہے۔ پتہ لگیا کعبہ بلا کے دیندہ ہے، کملی والا گھر آ کے دیندہ ہے، آ کے دے جاندہ ہے۔ کعبے تے میرے نبی نے فرمائے 120 خاص رحمتہ اللہ روزانہ نازل فرماندہ ہے، خاص رحمتہ۔ اللہ دی سب دی چھوٹی رحمت دی پہچانے وے کہ اللہ کریم جے دیتے اپنی سب تو چھوٹی رحمت کر دے وے او دی زندگی دے پچھلے گناہ معاف کر دے دے، پر کعبے تے اللہ 120 خاص رحمتاں روزانہ نازل کر دے۔ انہاں بچوں 60 انہاں لوگاں واسطے ہوندیاں نے جڑے طواف کعبہ کر دے نے، 40 انہاں لوگاں واسطے جڑے کعبے دے سامنے کھلو کے تے حرم کعبہ چ نماز ادا کر دے نے، اور 20 رحمتاں انہاں واسطے جڑے صحن کعبہ چ بیٹھ کے تے کعبے دی زیارت کر دے رہندے نے، زیارت کر دے رہندے نے۔ 120 خاص رحمتاں کعبے تے نازل ہوندیاں نے، پر او رحمتاں لین واسطے کعبے جانا پیندا ہے۔ کملی والا او رحمت للعالمین ہے، گھر آ کے رحمتاں دے جاندا ہے۔ اور وضاحت کر دیواں، میرے نبی نے فرمایا قیامت نو کعبہ دلہن دی طرح سجایا جائے گا، تے اللہ کعبے نو فرمائے گا کعبہ تو جنت وچ چلا جا، تے کعبہ عرض کرے گا یا اللہ ساری زندگی تیرا محبوب مینوں ویکھنا ہوندا رہیا ہے، اج اجازت دے میں تے میں تیرے محبوب دی دید نہ کر کے آواں۔ حاجی آؤ شہنشاہ کا روزہ دیکھو، کعبہ تو دیکھ چکے اب کعبے کا کعبہ دیکھو۔ وہ کعبہ دنیا دا کعبہ ہے، میرا نبی کعبے دا بھی کعبہ ہے۔ میری ملت نوجوانوں کعبہ دلہن دی طرح سج کے نبی پاک دی بارگاہ چاہے گا تے حضور پریشان بیٹھے ہونگے۔ کعبہ کہے گا کیوں پریشان ہو؟ نبی کریم فرمان کے امت گناہگار ہے تے رب بڑے جلال چے، اج امت دا کی بن سی؟ تے کعبہ عرض کرے گا تسی معاشر دے میدان چ اعلان کروا دیو جن نے ایک بار بھی کعبے دی زیارت کیتی ہے وہ میرے پردیاں نہ لٹک
جائے میں جنت وچ چلیاں سارے حاجیاں نو کھچ کے نال لے جاواں گا میرے آقا فرمان کے کعبہ جنہ تینوں ویکھے انہاں نو تے تو لے جائے گا تے جنہ مسکیناں نو تینوں نہیں ویکھیا انہاں دا کی بنے گا تے کعبہ عرض کرے گا کملی والے آ جنہ مینوں ویکھیا انہاں نو میں لے جانا جنہ نے نہیں ویکھیا انہاں نو تسی لے جایا جے کیونکہ او کعبے دا کعبہ ہے او کعبے دا کعبہ ہے اللہ نے قرآن مجید وچ فرمایا اللہ نے فرمایا اذ قال ربک للملائکۃ انی خالق بشرا من طین پروردگار نے جدوں مٹی دے نال آدم علیہ السلام نو بناوندا اللہ نے ارادہ فرما لیا فرشتیاں نو حکم فرمایا میں آدم بناون لگا میں اپنا خلیفہ بناون لگا میں ایک بشر تے انسان بناون لگا فرشتیاں نے عرض کی تھی یا اللہ نہ بناویں عرض کی تھی میں یفسد فیہا ویسفک الدماء عرض کی تھی یا اللہ خون ریزیاں تے فساد کرے گا عرض کی تھی یا اللہ خلیفہ نہ بناویں اے بشر نہ بناویں اللہ نے پھر بھی آدم نو بنا لیا فرشتیاں نو انج لگیا جی میں رب ناراض ہو گیا ہے اللہ دا آدم نو بناون دا ارادہ سی اساں مشورہ دیتا نہ بناویں اللہ نے پھر بھی بنا لیا نوجوانوں جتھے زمین تے کعبہ ہے اے دے اوپر آسمان تے بھی ایک کعبہ ہے انہوں بیت المعمور کیا جاندا ہے او فرشتیاں دا قبلہ ہے فرشتے او دے ارد گرد چکر لگان لگے پے اللہ نے فرمایا فرشتوں کی پہ کر دے ہو عرض کی تھی یا اللہ سانو انج لگدا تو ناراض ہو گیا ہے یا اللہ تینوں راضی پہ کرنے آؤ اللہ نو فرشتیاں دی ادا پسند آ گئی پروردگار نے فرمایا فرشتوں جاؤ زمین تے اتر جاؤ جتھے بیت المعمور ہے اے دینی کے زمین تے جا کے کعبہ بنا کے آؤ عرض کی تھی یا اللہ کے آؤ اللہ فرمایا تسا مینوں ناراض کر لے آؤ تسا بیت المعمور دا طواف کیتا اللہ فرماندا میں تانوں معاف کر دیتا میرے بندیاں کولوں بھی گناہ ہو جانے نے ایک کعبہ بنا کے آؤ جدوں میں بندیاں تے ناراض ہو جاواں گا تیرے بندے کعبے دا طواف کرن گے میں انہاں نوں بھی معاف کر دیواں گا نوجوانوں معاف جیون والے ہو پتہ لگیا سی دنیا تے اجے نہیں ہے اللہ نے ساڈی بخشش دا سامان پہلے بنا دیتا اللہ نے کعبہ پہلے بنا دیتا تاکہ میرے بندیاں کے کعبے دا طواف کرن میں انہاں نوں معاف کر دیواں جدوں آدم علیہ السلام نے زمین تے آ کے دوبارہ کعبہ بنایا عرض کی تھی اللہ جڑا مستری تے مزدور گھر بناوے انہوں مزدوری دیتی جاندی ہے عرض کی تھی اللہ میں تیرا گھر بنایا منوں بھی مزدوری عطا فرما اللہ فرمایا جا آدم علیہ السلام میں تیریاں خطائیاں معاف کر دیتی ہیں عرض کی تھی اللہ مزدوری بڑی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم جڑا تیری اولاد جو اس کعبے دی دید کرے گا انہوں بھی معاف کر دیواں گا عرض کی تھی اللہ مزدوری اجے بھی تھوڑی ہے اللہ نے فرمایا آدم تینوں بھی معاف کیتا تیری اولاد جو جڑا کعبہ ویکھے گا انہوں بھی معاف کیتا جڑا کعبہ ویکھن والے حاجی نو ویکھے گا میں انہوں بھی معاف کر دیواں فرمایا جڑا نعرہ رسالت نعرہ تحقیق نعرہ حیدری فرمایا جیڑا کعبہ ویکھن والے نو ویکھے گا میں انہوں بھی معاف کر دے باگا انہاں نے ہن حج کر کے آنا نا انہاں نو ویکھن آئیو کیونکہ جنہ کھیاں نے دل بر ڈٹھا اساں وہ اکھیاں تک لیاں تو ملیوں تے ساجن ملیا ہن آسان لگ پئیاں میری ملت دے نوجوانوں کعبہ بڑی فضیلت والا ہے میں پچھلے سال گیا نا تے میں دیکھیا حاجی بڑی چونکہ مشقت والا کام ہے حج کرنا اللہ توفیق دے وے ہمت طاقت بھی دے وے پچھلے سال میں پیاس اور گرمی دی وجہ تو لاشاں بکھریاں حاجیاں دیاں ویکھیاں بخشے بخشائے لوگ صعوبت نال مشقت نال حج کیتا جاندا ہے مگر جدو بندہ حج کر کے ہوٹل وچ واپس آندا ہے نا میرے کمرے چ جتنے افراد سن نوجوان اساں سارے نے آکھیا کہ یار پاؤں سج گئے چھالے پے گئے پیاس گرمی سب کچھ برداشت کیتا پر انہاں کو لطف آیا نا حج کرندا کہ آؤ اسی یہ عہد کریے کہ یا اللہ توفیق دیویں گا تو زندگی چ ہر سال حج کریا کرانگے لطف اتنا آئے جدو میدان عرفات دے اندر بندہ احرام بند کے پہنچ دے نا
اتھے جا کے جدو انسان دعا چ شامل ہوتا ہے تے انسان اس ویلے اپنے ذہن چ خیال کردا کہ اج تو 4000 سال پہلے ابراہیم علیہ السلام جدو ان سلیا کپڑا پہن کے آئے سن تے انسان اتھے جدو احرام بندا تے او بھی ان سلیا ہوندا ہے او فرشتیاں والا لباس او حاجیاں والا لباس او مردیاں والا لباس انسان اس ویلے کعبے جا کے کہندا کعبے والیا ویکھ لے میں اپنا آپ مار کے آ گیا میں اپنی میں مار کے آ گیا میں اپنی اکڑ مار کے آ گیا بابا فرید نے آکھیا سی کہ میں اپنی نو مار کے تے دومی ہتھی کٹ پھر بھرے خزانے رب دے فریدہ دومی ہتھی لٹ جدو انسان اپنی میں مار دے دے اللہ دا قرب انہوں پھر نصیب ہوندہ ہے حاجی اپنی میں ہی مار دے دے کوئی رنگ برنگا کپڑا نہیں کسے بوسکی نہیں کسے کاٹر نہیں پانی اتھے سارے ایکو جیسے امیر دا بھی لباس ہوئی غریب دا بھی لباس ہوئی یہ امیر زمین تے ستا ہے تے غریب بھی زمین تے ستا ہے تے یہ غریب زمین تے ستا ہے تے امیر بھی پتھراں تے ستا ہے اتھے وادی مناوچ وادی مزدلفہ دے اندر عرفات دے اندر سارے امیر تے غریب ایک جیسے ہو کے دی بارگج پیش ہو جاندے نے تیری درگاہ میں پہنچے تو سبھی ایک ہوئے میرے استاد گرامی استاد الاستاد اساتذہ استاد القرہ استاد الحفاظ حضرت علامہ قاری قاضی محمود احمد صاحب نقشبندی دامت برکاتہم العالیہ تشریف لے کے آئے انہاں نو پوچھ لو حج بھی کیتے عمرے بھی کیتے زندگی دے اندر جدو انسان حج کر کے واپس لوٹ دے پھر تمنا کر دے ایک بار پھر بلاویں پھر تیری بارگاہ سے حاضر ہوواں اس ویلے جدو دعا کر دے تے انسان نو یقین ہوندا ہے کہ اج میں جتنیاں دعاواں کر کے چلیا میریاں ساریاں قبول نے تائیں نبی پاک نے فرمایا جدو حاجی گھر آوے تے فرمایا او دے کولو اپنی بخشش دی دعا کروایا کرو کیوں او تے بخشیا آیا ہے پر جدے واسطے دعا کرے گا او بھی بخشیا جائے گا او بھی بخشیا جائے گا اتنا پاک ہو کے حاجی گھر آندا ہے اپنے گناہاں نو ساڑ کے آ جاندا ہے اللہ دی بارگاہ وچ ایسا پاکیزہ بندہ بن جاندا ہے جویں اج ماں دے شکم وچ پیدا ہویا ہے بالکل نواں ہو کے آ جاندا ہے ایسا بخشیا کہ جدے لئی دعا کرے او بھی بخشیا جاندا ہے حضرت عبداللہ بن مبارک فرماندے نے کہ میں حج کرن گیا تے آپ فرماندے نے کہ نوجوان کعبے دا طواف کرے تے آپ فرماندے نے جدو طواف کعبہ کرے نا تے او آکھے لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آوے لا لبیک کوئی نہیں حاضر آپ فرماندے نے میں اگلے سال گیا او پھر کعبے دا طواف کرے تے حج پیا کرے تے او کہے لبیک اللہم لبیک تے کعبے جو آواز آئے لا لبیک آپ فرماندے نے میں 14 سال حج کیتا 14 سال میں اس نوجوان نو ویکھیا کہ ہر سال حج کرنا ہوندا ہے پر وہ لبیک کہندا تے کعبے جو آواز ہوندی ہے لا لبیک فرماندے نے 14ویں سال میں پکڑ لیا تے میں انہوں آکھیا کہ کیا تینوں سنیا نہیں جاندا انہیں آکھیا سنیا جاندا ہے تے آپ فرماندے نے تینوں کعبے جو آواز ہوندی ہے لا لبیک پھر آ جانا ہے تو مڑدا کیوں نہیں انہیں کعبے وال ویکھیا تے رو کے کہن لگا لاجپال جے آوی بوا چھڈ کے ٹر جاواں تے میں کتھے جاواں اے دے علاوہ میرے رب دے علاوہ میرا کون معبود ہے تے او دے گھر دے علاوہ میرا ٹھکانہ بھی کیڑا ہے تے اے بوا چھوڑاں تے میں کتھے جاواں اچانک آسمان تے کاغذ دا ٹکڑا زمین تے ڈگیا عبداللہ بن مبارک فرماتے نے میں کاغذ دا ٹکڑا کھول کے پڑھیا تے اوتے لکھیا سی عبداللہ بن مبارک میرے یار نو میرے کولو دور نہ کر ایتھے میں دے نال لاڑ پیا کرنا ورنہ 14 سال جتنے حاجی آئے نے میں سارے دا حج اے دے صدقے قبول فرمایا ہے اتھے حاجیاں دے انج لاڑ ویکھے جاندے میرے بابا جی تاجدار چورا شریف فرماندے نے اسی حج کرن گئے تے ساڈے نال ایک پاکستان دی وڈیری جی مائی پنڈو جی مائی چلی گئی بھائی تسی جاگ دے ہو نا میں نہیں آکھیا سبحان اللہ کو تے ایڈے گل دے پکیو آکھیا تساں بھی کوئی نہیں ہونے لنگر وانڈ کے ویکھ لو تے اپنا رولا ویکھیا جی سبحان اللہ کو یہ بھی ثواب دا کام ہے تے اللہ دے کرم نال سیانے کہندے نے جدا کھائی او دا گائیے جڑا تے کمائی تے پلدا بے شک نہ بولے تے جدا لنگر مدینے ہوندا او بندہ بولے سبحان اللہ تھوڑا اور زور لگاؤ میرے بابا جی فرماندے نے حج کرن گئے تے پاکستانی وڈیری جی مائی کعبے دا طواف کر کے جدو حجر اسود دے سامنے آوے نا تے اس طرح استلام کرے تے مائی کعبے وال ویکھ کے کعبے والے بخش دے چنگا رہ جائے گا مائی پھر طواف کرے ایسا حجر اسود دے سامنے آوے تے مائی استلام کر کے ربا بخش دے چنگا رہ جائے گا
پھر آوے تے پھر آکھے ربا بخش دے چنگا رہ جائے گا آپ فرماتے ہیں جدو سارے ارکان ادا کر لے تے اساں اس مائی نو کعبے دے سامنے کھلار کے پوچھیا اماں انی دور تو اللہ نے تینوں اپنے گھر بلائے او دے ویڑے چ کھلو کے انہوں دھمکیاں لگائی جانی ہیں تے نہ بخشے تے کی کر لیں گی مائی کعبے وال ویکھ کے تے رو پئی تے رو کے کہنے لگی میں کی کر لینا ہے میں تے اونج پئی کعبے والے نو کہنی ہے ربا ایتھے ہی بخش دے چنگا رہ جائے گا نہیں تے میں مدینے ٹر جانا ہے اوتھے تے وعدے کیتے نہیں نا کہ ماہیا جڑے تیرے بوئے آگے اساں انہاں وال نہیں ویکھنا پھر سونے اساں تیرے والی ویکھنا ہے اوتھے گناہگار بخشے جاندے رب اپنے گناہگاراں نو بھیجے او دے در تے رب کہندا جڑے گناہ کر لو او میرے یار دے بوئے تے آ جاؤ بھائی اصول تے اے وے نا ماں ناراض ہوئے تے ماں نو راضی کرو ابو ناراض ہوئے ابو نو راضی کرو بھائی ناراض ہوئے بھائی نو راضی کرو بہن ناراض ہوئے بہن نو یار ناراض ہوئے تے یار نو راضی کرو اللہ فرماتا ہے میں پھر راضی ہوواں گا تے یا اللہ جے تو ناراض ہو جائے تے اللہ فرماتا ہے پھر مینوں راضی کرن دی لوڑ نہیں تو میرے یار دے بوئے تے آ جا میں آپ ہی راضی ہو جاواں گا یعنی اپنی واری آئی تے رب نے اصول ہی بدل دیتا دنیا دا اصول ہے جڑا ناراض ہے انہوں راضی کرو اپنی واری آئی تے فرمایا جے کدے میرا گناہ کر کے مینوں ناراض کریں تے اللہ فرماتا ہے جاؤک فرمایا تیرے بوئے تے آ جن کملی والے آ تے آ کے رب کو معافی منگن واستغفر لهم الرسول فرمایا پھر رسول تو آڑی سفارش کرے کہ میں تو انہوں معاف کر دے مانگا رب اپنے گناہگاراں نو بھیجے او دے درتے اے گجرات جائیے نا گجرات دے نواح دے اندر ایک گاؤں جندڑ شریف اتھے کا اللہ دے ولی گزرے نے حضرت خواجہ گوہر الدین رحمت اللہ علیہ اے بڑے اللہ والے بزرگ سن جنہیں گجرات دے اندر انبیاء دے مزارات نے نا اس سالے حضرت خواجہ گوہر الدین نے اپنے کشف قبور نال ظاہر کیتے سن آپ کعبے دا طواف کر رہے حج کرن گئے تے درود شریف پڑھی جا رہے آپ دلال حضرت علامہ شیخ القرآن عبدالغفور ہزاروی رحمت اللہ علیہ بھی سن انہاں آکھیا حضور یہ رب دا گھرے تھے اللہ اللہ کری دیئے تے آپ فرمان لگے شیخ الحدیث صاحب شیخ القرآن صاحب میں عشق دے ویڑے کھلوتا جدو مدینے گئے تے نبی پاک دا گنبد خضرہ نظری آیا تے اتھے اللہ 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 کرن لگ پہ حضور شیخ القرآن کہنے لگے اتھے اللہ اللہ کرنے سے درود پڑھ دے سو اتھے درود پڑھنا تے اللہ اللہ کرن لگ پہ ہو آپ نے فرمایا میں آکھیا سی نا میں عشق دے ویڑے کھلوتا تے عشق دا اصول ہے یار دے سامنے یار دی گل کریے یار بڑا راضی ہوندہ ہے فرمایا اتھے او دا یار پہ راضی کردہ سائیں اتھے دا یار پہ راضی کرنا ہوا عاشقاں دیاں رمضاں اپنیاں عاشقاں دیاں رسماں اپنیاں ہوندیاں ایک کعبے جان کے تے تساں بھی ویکھیا ہوے گا جڑے حجاج جڑے عمرہ کر کے آئے حج کر کے آئے کہ طواف کعبہ کر دیاں کوئی ربنا آتنا فی الدنیا پڑھدا ہوندا ہے کوئی لبیک اللہم لبیک پڑھدا ہوندا ہے کوئی تیسرا کلمہ پڑھدا ہوندا ہے کوئی قرآن پاک دی کوئی حدیث پاک دی کوئی آیت مبارکہ یا حضور دا فرمان پڑھدا ہوندا ہے اوتھے عاشقاں دیاں رمضاں بھی اپنیاں تے رسماں بھی اپنیاں ہوندیاں نے کعبے جا کے بس آئی خیال ہوندہ کہ میرے مولا تو راضی ہو جائیں میں تھے آ گیا ہون تو راضی ہو جائیں جیڑی ادا میری تینوں پسند آ جائے میں اسے ادا نہ تینوں منامن آ گیا اور مدینہ طیبہ جدو بندہ جاندہ ہے پھر انہوں یہ احساس ہوندہ ہے کہ اتھوں میں بخشیا ہویا آ گیا پاک ہو کے آ گیا ہون رسول کریم دی بارگج کدے مقبول ہو جاواں